جی، اسی اپنے تیسرے سیگمنٹ دے نال جناب ندیم اقبال باہو صاحب دے نال حاضر ہاں۔ اچھا سر، تسی زیادہ تر تے اقبال باہو ہوراں دی جیہڑی شہرت ہے، اوہ کلام باہو دے حوالے نال ہوئی، لیکن ویسے انہاں ہیر وی بڑی زبردست پڑھی ہے، اور میں اوہ ویکھی وی ہے پڑھدیاں انہاں نوں اور سنیا وی ہے۔ اوہ پہلاں تے ٹی ڈی کے دیاں کیسٹاں ہوندیاں سن تے اوہ چلو بساں دے وچ چل رہیا ہوندا سی، تے ویسے بعد سی ڈی آ گئی، ہن تے ہور ایڈوانس ہو گیا، موبائل وچ ہی سارا کجھ ہے۔ بالکل۔ ہن تسی مینوں ایہہ دسو، جیہڑا ایہہ سلسلہ سی ہیر، کلام باہو، کلام میاں محمد بخش، تسی وی میرے خیال اسے رستے تے ٹردیاں باقی صوفیاء دے پنجابی جیہڑے کلام نیں پڑھ رہے ہو۔ جی، میں انہاں نوں کوشش کر رہیا، مطلب ہن ایہہ کہ تہانوں پتہ کہ ہن سٹرگلنگ پیریڈ جیہڑا ہوندا ہے، اوہ چل رہیا ہے۔ چل رہیا ہے اور لرننگ چل رہی ہے اور ساری چلدی رہے گی۔ اور مگر ایہہ ہیگا کہ ہن چونکہ جس طرح محبت کرن والے اوہ مینوں کہندے نیں کہ جے توں کلام باہو پڑھنا تے توں ہور وی کوئی چیز سنا، تے فیر اوہ انہاں دی جیہڑی خواہش ہے، اوہدے پیش نظر آہستہ آہستہ کوشش کر رہے ہاں۔ بہت ودھیا جی۔ کوک پاکستان، کوک تہاڈی ترقی لئی دعاگو وی ہے اور اسی انشاءاللہ تعالیٰ توقع رکھنے ہاں کہ بہت جلد تسی ایہہ جیہڑا پنجابی دے مختلف کلام نیں، انہاں نوں تسی سمجھ کے، انہاں نوں پڑھ کے لوکائی دے سامنے پیش کردے رہو۔ ضرور، ضرور۔ جی۔ انشاءاللہ۔ سر، ہن تسی کی پیش کرو گے؟ سر، میری خواہش ہے کہ میں میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، انہاں دا دو چار جیہڑے اشعار ہیگے نیں، جی جی۔ اوہ پیش۔ ضرور جی، ضرور۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا۔ اس دا نام چتارن والا، ہر میدان نہ ہردا۔ اوہ مالک ملکاں والا، اوہ مالک ملکاں والا، اسیں تسیں سب بندے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر اک دا رکھوالا آپے، کیا چنگے کیا مندے۔ حکم تیرے بن ککھ نہ ہلدا، جو چاہیں سو ہوندا۔ جس نوں آپ دلیری بخشیں، اوہ میدان کھلوندا۔ جس نوں آپ دلیری بخشیں، اوہ میدان کھلوندا۔ سدا بہار دئیں اس باغے، سدا بہار دئیں اس باغے، کدی خزاں نہ آوے۔ ہوون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ قدرت تھی جس باغ بنائے، جگ سنسار تمامی، رنگ برنگی بوٹے لائے، کجھ خاصے کجھ عامی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی، خاکو وچ سمانی، لا پریت اجیہی محمد، جگ وچ روے کہانی۔ لا پریت اجیہی محمد، جگ وچ روے کہانی۔ ماشاءاللہ جی، بہت ودھیا۔ لا پریت اجیہی محمد، کہ جگ وچ رہے نشانی۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ صوفیانہ رنگ میاں محمد بخش صاحب دا ہووے، خواجہ غلام فرید صاحب ہون، بلھے شاہ صاحب ہون، وارث شاہ صاحب ہون، ہر کوئی اپنی مثال آپ ہے۔ بے شک، بے شک۔ پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن میرا۔ لو جی، ایہہ ساڈا تیسرا سیگمنٹ ہے۔ اسی ایہدے وچ جناب محمد ندیم اقبال باہو ہوراں کولوں میاں محمد بخش صاحب دا کلام سنیا ہے اور عارف کھڑی شریف دا کلام بڑا خوشحالی نال پڑھیا ہے۔ امید ہے سامعین نوں پسند آئے گا۔ اک واری فیر تہاڈے اگے بینتی کراں گے کہ تسی پنجابی بولو، لکھو، پڑھو تے سمجھو۔ تے سرکار اگے ساڈی منگ ہے کہ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جاوے۔ تے بہت شکریہ۔